سارے پیغمبر آلہ عیسیٰ حضور دے نال ان سارے پیغمبر آلہ عیسیٰ حضور دے نال صورت کتنی پیاری سیرت کتنی پیاری سیرت کتنی پیاری ہے سونا اپنی آپ مثال ان سارے پیغمبر آلہ عیسیٰ حضور دے نال کوئی بستیاں تے شہران نبی میرا سونا نبی تو جہان نبی کوئی بستیاں تے شہران نبی میرا سونا نبی تو جہان نبی مشرق دا نبی مغرب دا نبی مشرق دا نبی مغرب دا نبی سارے جگ دا نبی سونا رب دا نبی لاجواب رسالت ہے اس دی لاجواب رسالت ہے اس دی نال شان بلند و بالا ان سارے پیغمبر آلہ عیسیٰ حضور دے نال ان سارے پیغمبر آلہ عیسیٰ حضور دے نال او کہ کرد نبی جدی پیش گوئی او پیش گوئی اج پوری ہوئی او کہ کرد نبی جدی پیش گوئی او پیش گوئی اج پوری ہوئی آیا بن کے ہادی امت دا گیا بیت زمانہ ظلمت دا آیا بن کے ہادی امت دا گیا بیت زمانہ ظلمت دا مٹ گئے شرک دے اندھیرے مٹ گئے شرک دے اندھیرے ہویا چار چفیرے اجالا ان سارے پیغمبر آلہ عیسیٰ حضور دے نال ان سارے پیغمبر